بند کرو۔ پولیس گردی بند کرو، بند کرو۔ پولیس گردی بند کرو۔ جیو دے کرائم رپورٹر احمد فراز تے کیمرہ مین ریحان اتے جھوٹے پرچیاں تے پولیس گردی دے خلاف لاہور پریس کلب دی چھتر چھاویں صحافی تنظیماں نے بھرپور مظاہرہ کیتا۔ پولیس گردی بند کرو۔ پولیس گردی بند کرو۔ سی ٹی او مردہ باد۔ سی ٹی او مردہ باد۔ ایس موقعے تے صحافیاں دی وڈی تعداد نے پریس کلب توں کلب چوک تک ریلی وی کڈھی تے دھرنا وی دتا۔ ہم نہیں مانتے۔ سی ٹی او تیرے ضابطے ہم نہیں مانتے۔ سی ٹی او تیرے ضابطے۔ صحافی آگواں دا کہنا سی کہ صحافی مسلسل پنجاب پولیس دی غنڈہ گردی دا شکار نیں۔ جے فوری طور تے احمد فراز تے ریحان دے خلاف مقدمے واپس نہ لئے تے فیر دمادم مست قلندر ہووے گا۔ تم ہمارے لوگوں پر حملے کرو، تم ہمارے گھروں میں داخل ہو، تم چادر اور چار دیواری کا تقدس پامال کرو، یہ ہم تمہیں اجازت نہیں دے سکتے۔ اس پرچے کو کوائش کیا جائے اور پرچہ درج کرنے والے افسران کے خلاف فوری طور پر قرار واقعی سزا دی جائے۔ اگر یہ نہ ہوا، پنجاب اسمبلی کے کمپاؤنڈ میں ایک دمادم مست قلندر ہو رہا ہوگا اور دیکھیں گے کہ کون حلف اٹھاتا ہے، کون وہاں پر آتا ہے اور کون آنے کے بعد پولیس کو کس طریقے سے جسٹیفائی کرتا ہے۔ اگر اسیں تے اج کہیا ریلی چ، اگر ایہناں نے 24 گھنٹے چ ایہہ معاملے نوں ٹھیک نہ کیتا اور مقدمہ خارج نہ ہویا اور ساڈا مقدمہ درج نہ کیتا، تے فیر ان شاء اللہ تعالیٰ جیہڑا 10 نوں اجلاس ہے، اوہ پنجاب اسمبلی اجلاس نہیں ہوئے گا اور پوری سڑکاں چوک ہون گیاں۔ ساڈے نال احتجاج وچ پوری سیاسی تنظیماں، مذہبی تنظیماں، مزدور تنظیماں، وکلا، سول سوسائٹی سارے شامل ہون گے۔ ایس چیز دی ضرور انویسٹی گیشن ہونی چاہیدی اے کہ ایس نہج تے گل کیوں پہنچی، ایس انتہا نوں کیوں پہنچ گئی، عوامل کی سی۔ لہٰذا پولیس ایہہ کم کرے گی، اسیں بھرپور انداز نال، اچھے طریقے نال اپنی جدوجہد جاری رکھاں گے۔ جو عوام نوں شعور دوان دا ساڈا فرض اے، اوہ اسیں دواواں گے۔ صحافی معاشرے دی اکھ ہوندے نیں تے ایس اکھ اتے مرضی دیاں عینکاں لاؤن دی کوشش کیتی جاوے گی تے فیر حقیقی منظر بری طرح مسخ ہو جاوے گا۔ کیمرہ مین نعمان دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔